علی کا نام بلند رکھا کر، علی کا نام بلند رکھا کر، ورنہ زبان بند رکھا کر۔ رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کی، رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کی، حسین دی ماں نبی دی اجے بھی پوچھنے حسین کی۔ حیات نو سے تو جینا سکھیا، تے موت نے اس تو مرنا سکھیا، تے موت نے اس تو مرنا سکھیا۔ نماز خود جسے دی مقتدی ہے، اجے بھی پوچھنے حسین کی، رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کی۔ عمر دے پتنوں آواز دیندا، غلام کہہ کے نواز دیندا، غلام کہہ کے نواز دیندا۔ عمر دی اس نے سند لکھی ہے، اجے بھی پوچھنے حسین کی، رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کی۔ صدیق موڈے تے چاہ کے دسیا، تے نال سینے ولا کے دسیا، تے نال سینے ولا کے دسیا۔ حسین شکلے محمدی اجے بھی پوچھنے حسین کی، حسین دی ماں نبی دی اجے بھی پوچھنے حسین کی۔ حسین نو چم دے رہے محمد،
محمد حسین نو سونگ دے رے محمد او سین زارا دی تازگی اجے بھی پوچھنے حسین کی رسول نانا علی کا نام لیتا ہوں منافق کٹ کے گرتے ہیں بتا علی والو میری تلوار کیسی ہے حسین دی ماں نبی دی دیے اجے بھی پوچھنے حسین کیے اور مکتا ہے لکھیا واحد نے ایک قصیدہ تے زین نے پایا اپنا حصہ تے زین نے پایا اپنا حصہ او ویخدا نہیں کہ کی کمی ہے اجے بھی پوچھنے حسین کی رسول نانا بابا لیے اجے بھی پوچھنے حسین کیے حسین دی ماں نبی دی دیے اجے بھی پوچھنے حسین کیے رسول نانا بابا لیے اجے بھی پوچھنے حسین